مینوں کہندا بھی ڈر کائی نہیں میں نوکر ہاں صاحب مینوں کہندا بھی ڈر کائی نہیں میں نوکر ہاں صحابہ دا میں سگنا مر کے مر کائی نہیں میں نوکر ہاں صحابہ دا میرے ساتھ چاند رکھ چا میرے ساتھ نہیں رکھ چا مگر جھکنا سر کائی نہیں میں نوکر ہاں صحابہ دا اور ابو بکر دا دشمن دا میں دشمن ہاں رسا چھوڑو ابو بکر دا دشمن دا میں دشمن ہاں رسا چھوڑو جینو خبر کائی نہیں میں نوکر ہاں میں نوکر ہاں میں نوکر ہاں اور امی عائشہ دی عزت تو میں نوے جان نہیں پیاری امی عائشہ دی عزت تو میں نوے جان نہیں پیاری میں گالی سگنی جر کائی نہیں میں نوکر ہاں میں نوکر ہاں میں نوکر ہاں صحابہ دا اور کدی جیلہ تے ہتھ کڑیاں کدی مارا کدی گولی میں نو وقت بھی اثر کائی نہیں میں نوکر ہاں میں نوکر ہاں ایک دعا میرے واسطے بلکہ مسرور واسطے بھی اور مفتی سید ارشد واسطے بھی کہ انہاں دی نوکری دی وچ شالا من راز موت آ جنے بندے نہیں جنے جمدے ہیں جنے بندے نہیں جنے جمدے ہیں اللہ جن ایمان چڑے وے لڑپال پلے دیں لاج اپنی بھامے لاکھ نقصان چڑے وے لڑپال پلے دیں لاج اپنی بھامے لاکھ نقصان چڑے وے ساری زندگی دا پابند ہوں دے ایک بار زبان چڑے وے سارے پاسے اس نو ماردہ دن جیڑا گالتے جان چڑے وے پچھے رکھاں دی بدخوئی دے وچ کم زارفان جھک لگ بیندن پچھے رکھاں دی بدخوئی دے وچ کم زارفان جھک لگ بیندن اس دور دے وچ ممکن ہے کہ جو نکلی نک لگ بیندن اس دور دے وچ ممکن ہے پچھے رکھاں دی بدخوئی دے وچ کم زارفان جھک لگ بیندن اس دور دے وچ ممکن ہے کہ جو نکلی نک لگ بیندن رنگ روپ دے یار بھولے کھیوی جٹ کان بے شک لگ بیندن پڑ لگن تراز اصیلان دے ہکے منٹے پاک لگ بیندن ایک شعر آخری ایک ایسی اسی دا نا چاہنا ضروری سمجھے نا اسلام دو تدہ قرض ہے اسلام دو تدہ قرض ہے سن 1947 پہلے مسلمانہ ایک جلوس کردے انگریزوں دے خلاف احتجاج کیتا اور دھمکی دیتی انگریز نو کہ اگر اکٹھے ہو گئے متحد ہو گئے نا تو انگریز نو چنگیز خان یاد آوے سی چنگیز خان یاد آوے سی دوسرے دن گاندھی تقریر کرنی آئی گاندھی تقریر کیتی تو گاندھی آکھیا مسلمان کتنی بھولی قوم ہے چنگیز خان دی دھمکی دیں دیں حضرت عمر دی دھمکی نہیں دیں دیں اے سچا نور البشر کا کلمہ نہیں کا کلمہ امر کا کلمہ سوائے اس کے شر کا کلمہ کوئی بھی کلمہ کفر کا کلمہ اگر نبوت ختم نہ ہوتی زمانہ پڑتا عمر کا کلمہ اگر نبوت ختم نہ ہوتی اگر نبوت ختم نہ ہوتی زمانہ پڑتا عمر کا کلمہ وفا کا دور اول ہے وفا بھی معتبر چاہیے جی 1400 سال پہلے وفا معتبر ہے اور جھانگ دوتے وفا معتبر چاہیے وفا کا دور اول ہے وفا بھی معتبر چاہیے نئی تحریکوں کو ایک آسرا بھی معتبر چاہیے کٹھن راہوں کا واقف رہنما بھی معتبر چاہیے دعا گو معتبر ہے تو دعا بھی معتبر چاہیے دعا گو معتبر ہے تو دعا بھی معتبر چاہیے کہاں ہے بن خطاب آئے جہاں پر دستخط کر دے یہ زارہ کا نکاح ہے تو گواہ بھی معتبر چاہیے یہ زارہ کا نکاح ہے یہ زارہ کا نکاح ہے تو گواہ بھی معتبر چاہیے میں گراؤنڈ بنانا چاہنا میں جس موضوع طرف لے کے جا رہے ہیں ایک میں پروٹیسٹ کرنے پہ آئے سٹیج دوتے اے حسینی سٹیج ہے اے جنگوی سٹیج ہے اے جنگوی سٹیج ہے حق دی آواز تے بولنے مظلوم دا ساتھ دیونے ظالم دھات رکھنے سانے سیوال تے میں ایک شیر حالات حضرت سنے پہ آئے گراؤنڈ بنانا چاہنا سیوال چند معصوم لوگ جا رہے ہیں پولیس نے مار دیتے بچے بچ گئے والدین مارے گئے عدالت نے جلدی جلدی کروائی کر کے بری کر دیتے قاتل لیکن جھانگ دے وجور لوگوں جس مقتول دا قاتل نہ ملے وقت دا حکمران قاتل ہوندہ کوئی شک ہے میں ایک احتجاج کرنے پہ میرے احتجاج نہ رلنا کہ جتمان مظلوم ٹکر مارن کودلیا جائی دہلیز بنائے یا شاعر نو گنگا کر چھوڑے کوئی پیرنی ناک تعویز بنائے یا شاعر نو گنگا کر چھوڑے یا شاعر نو گنگا کر چھوڑے یا شہر نو گنگا کر چھوڑے کوئی پیرنی ناک تعویز بنائے اور تیری ماں نو کینسر ماریا آئی تے ہسپتال بنایا ہے جیدی ماں نو پلسا ماریا ہے تو دا سو کیڑی چیز بنائے جیدی ماں نو پلسا ماریا ہے تو دا سو کیڑی چیز بنائے وجہ کیا ہے نمیں دور دی مال کے لالی
اوہ چور پرانے چالی، اوہ چور پرانے چالی، انقلاب دی ماچس خالی، کام دی ایک بھی تیلی کائی نہیں، خان جی ہے تبدیلی کائی نہیں، خان جی ہے تبدیلی کائی نہیں۔ میرا مقصد سیاسی نہیں آئی، میں ایک گراؤنڈ بڑھا کے آخری نظم سنانا چاہتا، مسرور نواز دے نام نظم کریں دا پیا کہ نظم سننی ہے کہ دل میں خوف خدا کا ہے، اللہ تنو موقع دے وے مسرور نواز انشاءاللہ۔ لیکن ایک گال بات میں نے شیر یاد آ گیا، اللہ تعالیٰ موقع دے وے لیکن لگی رنگ تاں گزریاں گھڑیاں دے دیوے ذہن تے بال کے رکھیں، لگی رنگ تاں گزریاں گھڑیاں دے دیوے ذہن تے بال کے رکھیں، پچھا ویدہ بنجے راز بلندیاں تائیں راہ بلن دے بال کے رکھیں، نالے وقت پراست خوش آمتیاں نو صدا ویلیاں ٹال کے رکھیں، اچھے ڈھمین تا جکے جاپ لین دین جکے سجن سمال کے رکھیں۔ انہاں لوگوں دی طرفوں میں جنگوی صاحب نو گزارش کر رہے ہیں کہ لگی رنگ تاں گزریاں گھڑیاں دے دیوے ذہن تے بال کے رکھیں، پچھا ویدہ ونجے رات بلندیاں تائیں راہ بلن دے بال کے رکھیں، نالے وقت پراست خوش آمتیاں نو صدا بیلیاں ٹال کے رکھیں، اچھے ڈمیں تا جکے جاپ لین دیں جکے سجن سمال کے رکھیں، دکے نہ کر پیار غریباں دے لوگ بڑے لجپال ہوں دے، چھڑے سائیں نہیں بڑھ دے خوشیاں دے پریشانیاں دے بھائیوال ہوں دے، اور رکھیں یاد بلول امیران دے، کچھ مستی کچھ دھرتال ہوں دے نے تو خوبی راز غریباں میں جندے نال ہوں دے دلو نال ہوں دے۔ اور ایک اور شعر کہ ادھے پگڑیاں ہن چٹے کپڑے ہن خوش بخت نصیب کھلوتن، خوش بخت نصیب کھلوتن، سارے وقت پرست مفاد پچھے تھیے ڈھیر قریب کھلوتن، سارے وقت پرست مفاد پچھے دیئے ڈھیر قریب کھلوتن، اور اللہ باز مرندہی چڑیاں تو، اللہ باز مرندہی چڑیاں تو، لگے چکر عجیب کھلوتن، کڑ لگن دے بارے سوچے ہی نہیں تیرے نال غریب کھلوتن، کڑ مگر ادھے پگڑیاں ہن چٹے کپڑے ہن خوش بخت نصیب کھلوتن، سارے وقت پرست مفاد پچھے تھیے ڈھیر قریب کھلوتن، اللہ باز مرندہی چڑیاں تو، لگے چکر عجیب کھلوتن، کانڈ لگن دے بارے سوچے ہی نہیں تیرے نال غریب کھلوتن، تیرے نال غریب کھلوتن۔ آخری نظم پڑھتا پہن کہ دل میں خوف خدا کا ہے اور لب پہ قوم کا ذکر ہے، بھوک اور پیاس سے مرنے والے کتے کی بھی فکر ہے، بھوک اور پیاس سے مرنے والے کتے کی بھی فکر ہے، جس کے ایک ہی خط کے دار سے دریا حکمن بہتے ہیں، تم کیا جانو تبدیلی تبدیلی اس کو کہتے ہیں، تم کیا جانو تبدیلی تبدیلی اس کو کہتے ہیں، اور ایسے منظر دیکھ کے سورج ڈھلتا اور نکلتا ہے، ایسے منظر دیکھ کے سورج ڈھلتا اور نکلتا ہے، نوکر اونٹ پہ بیٹھا ہے اور مالک پیدل چلتا ہے، نوکر اونٹ پہ بیٹھا ہے اور مالک پیدل چلتا ہے، ایک ہی قانون کے سائے میں نوکر مالک رہتے ہیں، تم کیا جانو تبدیلی تبدیلی اس کو کہتے ہیں، اور لاکھوں میل اکیلی چلتی عورت اس زمانے میں، لاکھوں میل اکیلی چلتی عورت اس زمانے میں، اس کو دیکھے کس کے پاس تھی جرت اس زمانے میں، اس کو دیکھے کس کے پاس تھی جرت اس زمانے میں، بے شک باپ گورنر بھی ہو پھر بھی کوڑے سہتے ہیں، تم کیا جانو تبدیلی تبدیلی اس کو کہتے ہیں۔ اور کیسر و کسرا کی سپر پاور کو للکارا تھا، کپ کپاتی دھرتی پر جب اس نے کوڑا مارا تھا، کپ کپاتی دھرتی پر جب اس نے کوڑا مارا تھا، تھم گئی تھی کامتی دھرتی کہنے والے کہتے ہیں، تم کیا جانو تبدیلی تبدیلی اس کو کہتے ہیں۔ حتمی دو آخری شعر کہ منظر چٹے دیندے ہیں اے ظلم شبینے چ نہیں ڈٹھے، واقعہ کربلا 10 محرم اے دیگر دا ٹائم آئی کو ہنیر دا ٹائم نہیں آئی، لک نہیں سکدا پہچانیا گیا کہ منظر چٹے دیندے ہیں اے ظلم شبینے چ نہیں ڈٹھے، کیا میلے ذہن دی لکھی ہوئی تاریخ دے آئینے چ نہیں ڈٹھے، قاتل مقتول دے وارثاں تو تا زندگی نظر چریندے ہیں، جنہ پاک حسین نو ماریا ہاوت راز مدینے چ نہیں ڈٹھے، جنہ قاتل مقتول دے وارثاں تو قاتل مقتول دے وارثاں تو تا زندگی نظر چریندے ہیں، جنہ پاک حسین نو ماریا ہاوت راز مدینے چ نہیں ڈٹھے، روشنی دا سفر مسلسل ازل تو جاری سمجھ نہیں سکدا، روشنی دا سفر مسلسل ازل تو جاری سمجھ نہیں سکدا، جہاں دی قسمت دے وچ لکھی ہے شب اندھاری سمجھ نہیں سکدا، وہ آج بھی رستہ وکھیندے راندن تائیں مسافر بھٹک نہیں سکدے، ستارے آندی کمال ساری عقل تو آری
समझ नहीं सकता मोनोग्राम जंग दे शेर दिती वे ना जंग वाले लोगों नू को जेड़ा घर च नहीं सूई छुड़ेंदा तू दे मत्थे खजूरा लेना तो जेड़ा घर च नहीं सूई छुड़ेंदा तू उसदे मत्थे खजूरा लेना सिद्दीक अकबर दी जान निसारी नू कारोबारी समझ नहीं सकता। और एक शेर 10 मुहर्रम नू जंग दे लोगों ने काम आसी कि मेरे जो सीने दे विच हुसैन है दसा मैं सीने नू किवें पिट्टां मेरे जो सीने दे विच हुसैन है ओदे ते होठां ते हुसैन है मेरे जो सीने दे विच हुसैन है दसा मैं सीने नू किवें पिट्टां हुसैन शाह है ते शाह दी मंजिल नू कोई भकारी समझ नहीं सकदा। दो कायनात दी अजीम हस्तियां आमने सामने बैठियां दोनों दरमियान गुफ्तगू हुई है गुफ्तगू सुन के नहीं जांग दे लोग मेरे वास्ते फखर दी गल है मेरा हादरी कबूल करे सो कि अली को तकिया ते तक के हंस पे नबी दे पहले वली दी गल है नबी दा पहला वली कौन है अबू बकर सिद्दीक के जंग दे लोगों ज्यादा पता ते अली ने तकना इबादत है अली ने तकना इबादत है अली को तकिया ते तक के हंस पे नबी दे पहले वली दी गल है अली जो पूछया तो वल दसाया जो याद आ गई नबी दी गल है केड़ी कि रोज़े महशर गज़ब दनी है मगर हिफाजत अली तो मिलसी पुलिस राते तो वो टपसन जनु इजाजत अली तो मिलसी अली सुनिया इतिहास के बोले जो गालो वाजे मजीद कर गए ते मैंने भी हिकड़ी अकले बह के एक जरूरी ताकीद कर गए केड़ी कि तेरी उंगली है मेरी उंगली मुनाफिकां नू न पढ़ना देवे जेड़ा न मन्ने अबू बकर नू तुस नू पुल तू टपड़ न देवे।